دانش صاحب لکھدے نیں کہ تلا اپنی بی بی نوں جواب پیا دیندا اے۔ اوہنے دسیا نا کہ ایہہ گل دھم گئی اے سوہنی دی باہر، تے اوہنوں دسیو۔ تے اوہ اگوں بابا تلا کی پیا آہندا اے، دانش صاحب پئے لکھدے نیں۔ اوئے نارے دس مینوں کیہڑے کھوہ ڈباں، ہن دسیا ای لنگ لوا کے تے۔ نی تتے دھاں دسیندیوں سنبھلدا میں، کاہنوں رکھیا ای بھیت چھپا کے تے۔ تے اگے شرم توں منہ نہ بولیوں توں، ہن کیوں کوکنی اے باہیں چا کے تے۔ اوئے سچ رناں دا عقل پٹھڑا اے، روہن پنجیوں باز اڈا کے تے۔ تے ماواں دھیاں نوں آپ وجاندیاں نیں، اوئے لاڈ ویہندیاں کالجے لا کے تے۔ ہاں ملخی ہیر دا آکھیا من لیا، روئی فیر ساہ سر وچ پا کے تے۔ تے ہتھیں آپ وگاڑ کے دھی تائیں، ہن کیوں کوکنی اے چچلا کے تے۔ نی کم دھیاں دا پڑدیوں باہر کی اے، ہور گل سجھا اوئے سجھا کے تے۔ تے جے ہن پکڑ خنجر اوئے کراں قتل اوہنوں، کی آکھسی ہر کوئی آ کے تے۔ پر دائم سانبھ کے اوئے رکھیے مال اپنا، اوئے نہ پٹیے فیر کھڑا کے تے۔ تے نالے آسرا اکو ہی سی۔ تلا گھمبھار دی اکو ہی۔ تے جواب پئی دیندی اے تلے نوں اوہدی بیوی۔ وے چڑھ جھاگ دی ڈھاک بے شرم ہو کے، نائیں اوس نوں میں سکھایا وے۔ تینوں پتہ نائیں انہاں قاعدہ کن، رب وچ قرآن فرمایا وے۔ تے پور پور مکر بھری ذات ناریاں دی، انہاں کئیاں نوں وعدہ پایا وے۔ تے بھاویں لکھ بہالیے ستر اندر، رکھن مول نہ منہ چھپایا وے۔ تے لنگ لاہیا اوس بدکار آپوں، میں تتی نہ لنگ لوایا وے۔ میرے لاڈ دی نہیں وگاڑ میاں، اینوں عشق تماچڑا لایا وے۔ تے ایس ذات توں رب پناہ دیوے، ساڈی جیہاں نوں اینا ستایا وے۔ تے سنی ہوسی گی خبرے گل توں وی، مکر انہاں دا اس طرح آیا وے۔ تے حضرت شیخ سعدی اک پال لڑکی چنگی طرح اکھیں ازمایا وے۔ او مشک بندے دی مول نہ پہنچدی سی، بھورے پا کے ان کھوایا وے۔ تے لگے شیخ صاحب ازمان اک دن، اوئے جدوں وقت جوانی دا آیا وے، ایسا مکر وکھالیا اوس لڑکی کسے دسیا نہ پڑھایا وے۔ تے سر سٹ کے منہوں پکار توبہ، ویکھ شیخ سعدی گھبرایا وے۔ ایہہ آپے ای اندروں مکر کتاب پھولن، ابلیس استاد ٹھہرایا وے۔ آ کدوں ہیر نوں سکھایا سی، اوس آپ ای پنتھ جگایا وے۔ تے آدم جام روڑھی سسی چھو اندر، کدوں ماں نے مکھ وکھایا وے۔ تے چھڈ جان او کھلوتے ای ماپیاں نوں، خویش وطن چا کرن پرایا وے۔ پر دائم چاک توں مڑے نہ مول سوہنی، میں تے بتھیرا اوہنوں سمجھایا وے۔ اوہ آہندا برج رخسار دے۔ تے جواب کی پیا تلا دیندا اے بڈھی نوں، فیر آہندا پیا۔ دائم صاحب آہندے نیں، نی ہن ہون ہوئی انہونی دا ٹھپ دفتر، اگوں ہو نہ بے پروانہ رے۔ نی کانگ سر تے چڑھی اے میہنیاں دی، کریے کی ہن سوچ صلاح نہ رے۔ نی گھریں رکھیاں جنہاں جوان دھیاں، سر اوہناں دے بڑا گناہ نہ رے۔ پر سنی اک نہ توں وی کن دھر کے، کہندا رہیا میں گاں بگانہ رے۔ تے کریے فرض دا اوئے قرض ادا سر توں، حکم بھیجیا پاک الہ نہ رے۔ تے سدھے جان گے نرگ جہنمے نوں، جیہڑے جان کے ای پین قرآن رے۔ تے سر میل کے اوئے میلنا میل دئیے، دئیے شور سارا اے مگروں لاہ نہ رے۔ نی خبرے ہوسی کی انجام آخر، مینوں وانگ دائم چڑھیا ای ساہ نہ رے۔